سمجھے میرا دل کردا ہے میں قرآن دا ایک اور مقام سنا دیا ایسے پارا 15واں نکل آیا دے اللہ فرماتے نے اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہورا میرے بھائیوں میرے برادر فجر دا ٹائم جیڑا اے بڑی اہمیت دا حامل ہے ہن اے تے قرآن سنیا جے نا آؤ ذرا میں تانوں پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے پھر زندگی گزارن دا ول دسیا ہے حضور علیہ السلام نے سون دا ول دسیا ہے اٹھن دا ول دسیا ہے پہنن دا طریقہ دسے ہے میرے بھائی زندگی گزارن دے اسلوب دسے نے زندگی گزارن دے ضوابط دسے نے زندگی گزارن دا طریقہ تے سلیقہ میرے پاک پیغمبر علیہ السلام نے سمجھایا حضور نے فرمایا رات سونا نا جدو تے سون لگیا فجر دے اجی اگیا آپ نے تربیتاں فرمائیاں نے سون لگیا سب تو پہلا بستر پہلا بھی اگر بچھے ہے یا اکٹھا پہ ہے سب تو پہلا بستر نو جھاڑیا کرو سون لگیا اے حضور دا فرمان سون تو پہلا بستر نو اچھی طرح جھاڑیا کرو تے پھر بندہ عشاء دی نماز پڑھ کے بستر دے آگیا اللہ توفیق دے وے تے سورہ ملک پڑھ لیا کر اللہ توفیق ایک گل تے ہو بھی توفیق نال بننی ہے نا یہ نہ ہوئے فیس بک ویندا ستا ہے لیٹ ہے تے فیس بک ویندا ہی سو گیا ہے ظالم نو سون لگیاں دعا پڑھنی بھی توفیق نہیں ہوئی اللہ رحمت کرے تے سورہ ملک پڑھ لیا کر رب توفیق دے وے تے سورہ واقعہ پڑھیا کر نال سورۃ الفلق سورۃ الناس سورۃ الاخلاص اے تین سورتاں سون لگیا بستر تے بیٹھ کے پڑھیا کر اپنے ہتھاں تے پھوک مار کے اپنے آپ نو دم کر لیا کر یہ دم کر کے نا بستر تے لیٹنا ہے یہ جڑا سجا تے نا اینو انج اپنے اس کان نیچے رکھنا ہے سچی کروٹ تے لیٹ جانا تے نال زبان چو آکھنا اللہم بسمکا اموت و احیا اے دعا پڑھ لو اپنے اللہ دے سپرد آرام کرنا ہے رات نو جے جاگ آؤندی ہے پاسا پڑھ دے ہوتے سبحان اللہ پڑھیا کرو الحمدللہ پڑھ دے رہا کرو میرے بھائی بندہ سو گیا قسمت چنگی ہے کہ رب فجر تو پہلا ہی جگا دے وے ارادہ ویسے میں ذاتی اپنے تجربے دی گل کرنا بندہ جنہ بھی تھکیا ٹوٹیا ہوئے نا اللہ دی قسم ایک گلہ اونے جیڑیاں مجمع دسن والیاں نہیں ہوندیاں اے باتاں اونے جیڑیاں تو اڈے سامنے بیان نہیں کرنیاں چاہی دیاں لیکن میں تو انو اشارتاً سمجھا دیا مسئلہ سمجھ لیا دے کتے تجربہ کر کے دے ویکھیا دے یار جنہ بھی بندہ تھکیا ٹوٹیا ہوئے دے جدو سون لگیا اللہ دی قسمیا قرآن میرے ہاتھ ویچے سون لگیا صرف بندہ ارادہ ہی کر لے کہ اللہ اے زبان جو کیا لیا کرو
عائشہ والیا گھنٹہ ایک رہ گیا 2 رہ گئے فجر ہون والی ہے اللہ میں فجر اپنے ٹائم تے ادا کرنی ہے یا بندہ ستا تے سو لگیا آندہ اللہ میں تہجد پڑھنیا تے مالک سونیا میں نو آپ ہی اٹھا دیوی اللہ دی قسم تہجد ٹائم انج رب اٹھا دیندہ ہے جویں کوئی بندہ بازو تو پکڑ کے کسے نو اٹھا دیندہ ہے لو اس مجمع تے بیٹھے ہو نا ایک تجربہ کر کے ویکھے آجا تجربہ کر کے جنہ مرضی تھکیا ٹوٹیا ہے بس سون لگیا آسمان والمو کر کے اینا ہی آکھنا ہے مالک صبح فجر تو پہلا اٹھا دیوی اللہ میں 4 گلاں تیرے نل کرنی آنے اللہ دی قسم انج لگے گا جنہیں کسی نے بات جنی بھی نیند ہوئے گی تینوں بازو تو پکڑ کے کوئی آکے اٹھا دے گا یار ذرا ہمت کر دے صحیح نہ ذرا ارادہ کر دے صحیح نہ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے بندہ سون گیا حضور فرمان دے نے بندے دی گدی دے پچھے نا شیطان 3 گنڈا مار دیندہ جدو بندہ سون دے نا شیطان 3 گرا ایڈی گدی دے پچھے لگا دیندہ لا بھئی ستا رہے ہائے ہائے رب رحمت فرمائے بندہ فجر دے اذان ہوئی ہے یا اذان تو پہلا بندہ ہمت کر کے اٹھ بے تے ایک گانڈ کھول جائے گی جڑیاں 3 گنڈا 3 گرا شیطان نے لائیاں نے نا بندہ اٹھ کے بیندہ ایک گانڈ کھول جان دیئے اے ذرا ہمت کر دے اٹھ کے وضو کر دے دوسری گنڈ بھی کھل جان دیئے ہائے قربان جاما اے آگے نماز ادا کر دے تے تیسری گرا کھل جان دیئے تے بندہ آزاد ہو جان ہے تے جے گرا دے لگیاں دیاں نے آزان ہوئے تے بندہ شیطان تھاپڑے مار دے تھاپڑے مار اور ستا رہا ہے اجے تے ہون آزان ہوئی تے اجے ادھے گھنٹے بعد کتے مولوی صاحب نے آ کے نماز پڑھانی اور چٹ سون لے آدھے اچھا پھر پہ گیا تے پھر کوئی 10 منٹ بعد جا کھولی ہے تے شیطان پھر تھاپڑا دیندہ اور بہ رہا جے مولوی ہران ایڈیاں ایڈیاں لمبیاں صورتاں پڑھنیاں نے مولویاں نے کتھے چھتی جان چھڑنیاں فجر دی نماز تے کوئی گال نہیں پہلی رکعت نہ تے جوجی چرال جائیں گا اچھا پھر سون گیا شیطان تھاپڑے دے رہا ہے انہی دے نو سورج نکل آیا تے جاگی نہیں کھلی میرے آقا فرمان دے نے جاندیا شیطان اے دے کان وچ پیشاب کر جاندا ہے لو بھئی سجنا بادام روغن میں پا دی تائی تے ہن ستا رہے بادام روغن میں پا چلا تیرے کانت دے کرما لیا ستا رہا ہون مر دے خشمانو کھا اسا آ جان ڈھائی دے کل پھر ویکھاں گے کل پھر ملاقاتہ ہون گیا ہائے ہائے دعا کرو اللہ شیطان دیاں باغ ڈنڈیاں تو بچا کے رکھے آمین کبو مل کے ذرا اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات دے امام پیغمبر علیہ السلام نے فرمایا اچھا جیڑا بندہ فجر دا نمازی ہے نا فجر دی نماز دا پابند ہے تے قسمتہ والا جدو فجر دی نماز بندہ پڑھ دے تے بندہ پھر اللہ دی پناہ وچ آ جاندا ہے اے ساڈے لوگ جرائم کر دے نے بڑے بڑے لوکاں دی پناہ حاصل کر دے نے ڈاکہ مارے کسے ایم پی اے دی پناہ لے لئیے ہے بدماشیاں کر دا کسے جناب وڈیرے بندے دی پناہ لے لئیے ہائے میں قربان جاواں اور جیڑا فجر دا نمازی ہے فجر پڑھ دا تے انہوں کائنات دا رب سارا دن اپنی پناہ وچ رکھ دا ہے اور یہی وجہ ہے کہ مفسرین نے لکھیا ہے جیڑا بندہ فجر دا نمازی ہے نا انہوں تنگ نہ کریا کرو
جیڑا تہجد پڑھدا ہے فجر پڑھدا ہے انہوں تنگ نہ کریا کرو، او دے کولو بد دعا نہ کتے لے لیا جے، کیونکہ او اللہ دی پناہ وچ ہوندا ہے، رب دی پناہ چ ہوندا ہے، اس واسطے او دے تو بچنا چاہیے تاکہ او دے نال معاملہ اچھا ہی رکھنا چاہیے۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اچھا فجر تو پہلا نا، فجر دی نماز تو پہلا دیاں 2 سنتاں اللہ پڑھن دی توفیق عطا فرمائے۔ اے ایڈی اہمیت دیا حامل نے، نبی علیہ السلام نے ساری زندگی فجر دیاں پہلیاں 2 سنتاں نہیں چھڑیاں، سفر چ حضر چ بیماری ہوئے تندرستی ہوئے جیسے بھی حالات رہنے نا، نبی پاک نے کدی بھی فجر دیاں پہلیاں 2 سنتاں نہیں چھڑیاں۔ اور نبی علیہ السلام نے فرمایا کہ جیڑیاں فجر دیاں پہلیاں 2 سنتاں نے اے دنیا وما فیہا، دنیا تے جو کچھ دنیا چ ہے وے ہر چیز نالوں پیاریاں مینوں فجر دیاں پہلیاں 2 سنتاں میں قربان جاواں ماں دی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا کولو کسی نے آ کے سوال کر لیا ہے، کہنے لگے ماں دی اے دسو نبی علیہ السلام کیڑی چیز نال سب تو زیادہ پیار کرتے سن، کیڑا عمل ہے جدے نال زیادہ پیار کرتے سن؟ تے ماں عائشہ فرماندیاں نے پوچھن والیا نبی پاک سب نالوں زیادہ پیار کرتے سن تے فجر دیاں پہلیاں 2 سنتاں نال کرتے سن۔ اچھا ایک مسئلہ یہ بھی سمجھ لو، اساں نا بعض دفعہ فجر دی نماز ہو رہی ہے نا، میں کئی مساجد دیکھے لوگانوں اگے فرضی نماز ہو رہی ہے فجر دی اے بعد میں چاہیا ذرا نماز شروع ہو گئی انہیں آکے پیچھے سنتا نیت لیا، ایک کوئی مسئلہ نہیں جی، صحیح حدیث ہے حضور نے فرمایا اگے فرضی نماز ہو رہی ہوئے نا، جب فرضی نماز جماعت ہو رہی ہے تے پیچھے نفلی عبادت کرن دی اجازت، سنتاں وغیرہ جڑیاں پہلیاں نے وہ آکے پیچھے نہ ادا کرو، بلکہ اگر نماز کھڑی ہو گئی ہے نا تے آکے جماعت نہ شامل ہو جاؤ تاکہ جماعت دا ثواب لو، فرض ادا کر لو، فرضاں دے فوری بعد اٹھ کے پہلیاں 2 سنتاں ادا کر لو۔ اگر ادو بھی نہیں کر سکیا بندہ اپنی جگہ بیٹھا رہے، سورج نکل آئے پھر اٹھ کے فجر دیاں پہلیاں 2 سنتاں ادا کر گا، اے بھی طریقہ ہے، یعنی اے 2 طریقے نے۔ اگر خدا نہ خواستہ پہلیاں سنتاں رہ جان فرضاں دے فوری بعد پڑھ لو، فجر دی گل کر رہے، اگر فوری بعد نہیں پڑھیاں گئیاں تے سورج نکلن تو بعد ادا کر لو۔ آمین۔